الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی قابل صد احترام علماء کرام، بزرگوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ۔ بڑی بے حد خوشی اور مسرت کا مقام ہے
جنہ کو حضرات نے تانوں تراوی اندر قرآن سنایا ہے، اللہ انہاں دا سنا بنا تہاڈا سننا اپنی بارگاہ ذوالجلال وچ قبول و منظور فرمائے۔ برادر محترم حضرت مولانا قاری قاضی اسد اللہ صاحب حفظ اللہ اور مفتی ارشد صاحب سلم اللہ تعالیٰ دے حکم دی تعمیل کر دیا حاضری دی سعادت حاصل ہو رہی۔ اللہ اس مرکز نو مزید دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے اور جتنے احباب تشریف فرمائے اللہ سب نو اجر عظیم عطا کرے۔ پریشانیاں دا حل اللہ نے اپنی کتاب وچ دسیا ہے۔ اگر چاہتے ہو کہ میں اللہ تواڈے مسئلے آسان فرما دیواں، تواڈیاں مشکلاں نو حل کر دیواں، دو تحفے اللہ دے دن اس امت نو خاص۔ اللہ سیاح دن ایک میری کتاب نو دل و جان نال مضبوطی نال اس نو تھام لے اور ادھے نال دل و یاری لا لے۔ دوسری چیز ہے نماز اللہ تحفہ۔ یہ دو تحفے جس نو مل گئے، جس نے قرآن نال بھی یاری لا لئی تے نماز نال بھی یاری لا لئی، اللہ اودے مسئلے ران نہیں دیتا بلکہ رحمت دے بدل برسا تے اودیاں مشکلاں نو آسان فرما دیتا ہے۔ رمضان المبارک دے اندر بنسبت پورا سال دے وکھریاں رونقاں نظر آندیاں۔ سحری دی اپنی چاسے، افطاری دی اپنی رونق۔ او وقت ہی آئی کہ شام نو اگر کوئی افطاری کر لیا بات سمجھے بات سحری نہیں کر سکتا، مڑ اگلی شام نو کھاونا پیونا۔ حضرت قیس رضی اللہ تعالیٰ عنہ روزہ رکھے ہوئے آئی تے افطاری ٹائم آئے، تھکاوٹ آئی، کھیتی باڑی کریں دے آؤ، گھر علی کولو پانی شانی منگیا تے انجے او خوہ تو پانی بھرن گئی تے پچھا ٹیک لائی تے نیند را گئی۔ ان شریعت آدھی سب گئے ہوتے وہ دوے دن شامی کا شملنی اور صحابہ دا ایمان سبحان اللہ جمع آسمانہ تے ستارے چمک دینا انجے زمین تے مصطفیٰ دی جماعت دا ایمان چمک دا۔ روزہ مڑ رکھ لے، دوے دن مڑ اپنی کھیتی باڑی کریں دے ودے۔ گرمی دی شدت آئی، حضرت قیس دی طبیعت خراب ہو گئی۔ اللہ نے میرے نبی دے ایک صحابی دی اس پریشانی دی وجہ تو پوری امت واسطے آسانی دا دروازہ کھول دیتا۔ فرمایا بس بھائی ہون اسی آسانی آلائی قانون تو ہم دینا چاہتے ہیں، ہون سحری بھی کیتی کرو، افطاری بھی کیتی کرو، سحری دا وکھرا ثواب دے سائے، افطاری دا وکھرا ثواب دے سائے۔ میرے نبی دے آن نال بڑی آسانیاں اللہ پیدا کر دی دیا۔ پہلے کپڑا ناپاک ہو جاوے کٹنا پڑتا ہی، ہون شریعت دی اس نو دھو لے، صاف کرتے پا لے، عبادت شروع ہو جا۔ پہلے مخصوص جگہ آئی عبادت لئی، ہون ساری زمین پاک جتھے مسجد نہیں بھی کدائی سفر چ ودائے پاک جاتے مصلی بچھا نماز پڑھتے اللہ قبول فرما دے۔ یعنی خصوصی اس امت تے خصوصی شفقت والا معاملہ کیتا گیا ہے، اور یہ تحفے جڑے دونوں ان بڑے بے مثال ہیں۔ قرآن دے نال رمضان چ یاری کیڑی لگ جاتی کہ سنن دا موقع مل جاتا ہے، تراویح بھی نماز بھی آپ روٹین ہوئے تسی مسجداں ویکھو تے رمضان دے وچ بھی مسجداں ویکھو، ہونا تے انجے چاہیے ہی بے سارا سال مسجد چنگے رونق رہے، اللہ کرے گی بھی ہو۔ لیکن رمضان المبارک دے اندر چھوٹا وڈا سارے آدھن یار نماز پڑھسائے جماعت نہ روزہ رکھی ودے ثواب پورا ملے۔ کاش کہ اسی اپنی ساری زندگی ہی
انجے ڈال لئیے اور ساریاں مجبوریاں پچھا رکھ کے پہلے نماز والے بڑے آ جائیں، ساریاں گلاں پچھا رکھ کے پہلے قرآن نال یاری لا لئیے۔ اللہ سان پورا سال انجے کھواوے جویں رمضان المبارک وچ کھواوے۔ یہ جڑیاں نعمتاں رک جاندیاں نا، اتو اللہ دے رحمت دے بوئے کھلے ہو، لیکن اسی کچھ آپ مسٹیک کرے دیا سجا ناراض ہوئے دا۔ اگر اسی سارا سال ہی کے تقوی اختیار کریے، جویں ہوڑ اللہ کیا ہے حلال شے دے نیڑے نہ جاویں، سحری بند تے ہر شے کھاوڑ پیوڑ، افطاری تو 2 منٹ پہلے دسترخوان تے ہر شے پئی، لیکن کوئی چاون کو تیار نہیں، حالانکہ ساری چیزیں سامنے پئی۔ افطاری دا انتظار ہو گیا، سجڑا طرفوں الارم وجہ سے ٹائم ہو گیا جی افطاری کر لو۔ اللہ دن اتھے دن حلال شے تو رو گیا تو رو گیا، اے تیری ٹریننگ کروائی، سارا دن تو ڈیوٹی کی تھی، مزدوری کی تھی، اپنے گھر آیا فریزر وچ ہر شے پئی آئی، بوہا کھولیا گھر وچ کوئی بھی نہیں، دوچا میں فروٹ ہی کھا سکتا ہے، جگ دودھ والا پیائی وہ بھی ٹپا سکتا ہے، لیکن کھانا نہیں، مڑ بوہا بند کر دیتا ہی، جو کوئی اور ویکھے نہ ویکھے میرا اللہ میں ویدا ہے۔ اللہ دن ایت تینوں سمجھانا آئی روزہ رکھا کے کہ جی میں اتھے حلال شے تو روکے ہے تو روکے ہے، اتھے نہ تیری گھر والی ویدی پیائی، نہ تیرے بچے ویدے پیا، نہ تیرے دوست ویدے پیا، تیرے دل نے چاہیا میں روزہ کے دے واسطے رکھے ہویا میں نے او ویدہ پیا، اتھے حلال شے دے جڑے نہیں پہ ویدہ میرے روکڑ دے تے وقت جدو میں تے کھاں بھئی حرام دے نیڑے نہ جا، تے وقت ادو عید ٹپیدا جاندا تے ہر شے نوں ٹپیدا جاندا، مڑ اے کام نہ کر۔ روزے رکھائے تو میری منی، قرآن بھی پڑھیا، تراویح بھی پڑھی، نمازاں بھی پڑھیا، صدقہ خیرات ہی دیتا، مینوں تو راضی بھی کیتا، ادو میں تینوں روزیاں تو بعد عید دیاں خوشیاں دے دیتیاں، یہ ساری زندگی میری من کے گزار سے ادو موت آسی تے تینوں جنت والیاں خوشیاں بھی عطا کر دے۔ اصل جڑی ضرورت ہے نا، میں جڑی عرض کرنا چاہتا ہوں صرف اتنی ساری ہے، دین دیا گلاں ہر بندے تک پہنچی ہوئی ہیں، کوئی ہوں یہ نہیں آکھ سکتا کہ میں دین دا پتہ کوئی، لیکن عملی زندگی دی بڑی ضرورت ہے۔ میں دعائیں فرمائی کرو اللہ ساڑی عملی زندگی بہتر بنا دے۔ صرف علم سما خراشی سوڑنا مسئلے سوڑنا یہ بھی ٹھیک ہے، ضروری ہے۔ یہ مثال ہے جب ایک شیشہ کے آئینہ ہوئے تے وہ تے گرد و غبار آ جاوے تو وہ سیانے بندے بھر نہیں چھوڑے دے، بلکہ اس کو چنگی طرح ٹیشو نال کپڑے نال صاف کر لیندے ہوں دے۔ یہ دل دے اتے گناہ کر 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 کے یہ دل لالا شیشہ اتو میلا ہوئے دے، قرآن دی بارش جدو سوڑی دیئے نا تے آتی ہے دل لالا شیشہ کوئی چمکن لگ ہوتا ہے، وہ دے وچ وقت روشنی تے چاشنی تے لذت تے اللہ دا پیار ملن لگ ہوتا ہے۔ اصل چاس اس وقت بڑھ دیئے کہ جدو ایک شیشہ چمکے عمل دا جذبہ پیدا ہو جاوے کہ یا اللہ ہر شے رہ جاوے پر میری نماز نہ رہ جاوے، ہر شے رہ جاوے پر میری قرآن دی تلاوت نہ رہ جاوے، ہر شے رہ جاوے پر تیرے نام تے جڑا پیسہ میں دیتی رکھدا ہے دی توفیق میرے کولو نہ رہ جاوے، ہر شے رہ جاوے پر میرے کولو بد نظری نہ ہوئے، میرے دل میں تیرا ڈر رہ جاوے، ہر شے رہ جاوے پر میری زبان تے اچھا اخلاق ضرور رہ جاوے۔ اللہ دن کہ تو ایک میرے نال دلو یاریاں لالے سے میرو محمد رب ہمن دی قسمئی من یتق اللہ یجعل لہو مخرجا ویرزقہ من حیث لا یحتسب۔ یہ تو گناہ نال بائی کاٹ کر کے دلو یاریاں میرے نال چلا تینوں اتھو رزق عطا کر سا جتھے تیرا وہم و گمان بھی کوئی نہ۔ اللہ کرے ساڑیاں زندگی تبدیلی آ جائے، اللہ ساڑیاں گناہ نو معاف فرما دے۔ یہ جڑیاں آخری رات ہے انہاں دی بڑی بشارت ہے۔ آج کیڑی رات ہے والا کیوں جی لگ صاحب آج 23 دی رات ہے نا، میں آگے کہ 22 تے پڑھا ہے آج تاک راتا وچوں 21 دی رات، 23 دی رات اور 25 دی رات، 27 دی رات، 29 دی رات، یہ تاک راتا ہے۔ ان راتوں دی بڑی شان ہے۔ ویسے تو سارا رمضان ہی بڑا شان والا ہے، کیوں؟ اللہ خود فرمایا ہے
شهر رمضان الذي أنزل فيه القرآن مہینے سارے پہ بنائے پر انہاں دا سردار میں اللہ نے رمضان المبارک نو بنایا ہے ایدے وچ میں اللہ نے ایک خاص خزانہ نازل فرمایا پہلے نبیوں بھی میں کتاباں دتیاں لیکن میں اللہ نے ایک خاص خزانہ آئی فی کتاب مکنون میں خاص خزانہ لکا کے رکھے ہوئے آئی ادھا میں کسی نو بھی پتہ لگن نہیں دیتا اس نو میں اللہ سنبھال کے وکھرا رکھے آئے حالانکہ نبی بڑے بڑے آلائے اجد الانبیاء ابراہیم خلیل اللہ بھی آئے او ثانی آدم نوح نجی اللہ بھی آئے او سونی آواز والا داود علیہ السلام بھی آیا او جدہ تخت ہوا وچوڑ دائی سلیمان پیغمبر بھی آیا او حسینہ دے وچ جدہ بڑا تر رہے یوسف صدیق اللہ بھی آیا او صابرین وچ جدہ بڑا نائے ایوب علیہ السلام بھی آیا لیکن بڑے بڑے آئے لیکن میں خزانہ لوکا کے رکھے آئے میں کسی نو خبر تک نہیں ہون دیتی اللہ سایہ دی وجہ کے آئی اللہ فرمائے دے اسی خاص تحفہ رکھے ہویا آئی تے اپنے سجن واسطے رکھے ہویا آکو تو سبحان اللہ کہ روزہ رکھی رکھے او آکو سبحان اللہ انہاں تھکاوٹ نہیں ہوندی تے جڑے اتنے ودے رہندے نو ڈیر تھکی ودے ہوندے ایک بار پہلے کہ آکو سبحان اللہ اللہ اکبر اللہ فرمائے دے نصیح خاص خزانہ لوکا کے رکھے ہے ساڑھے علاوہ کسی نو بھی پتہ کوئی نہیں وقت جدو جوڑ بڑھیا رمضان المبارک بھی آیا تے عبداللہ دا در یتیم بھی آیا سیدہ آمنہ دا نور نظر بھی آیا علیمہ سعدیہ دا دودھ پیمن والا بھی آیا ہاشمیہ قریشیہ دا سردار بھی آیا تاجدار ختم نبوت دا سونا سیرہ پاک آوڑ لایا ادو نبی بھی آلہ آگیا ادو مہینہ رمضان والا بھی آلہ آگیا اور میں اللہ ارادہ کیتا جو ایک تحفہ میں دیوان لوح محفوظ دی تختی تو چاہتے کسی اور تختی دیوتے اسنو میں اتار دیوان لیکن اللہ سائیاں لوح محفوظ دا تا بڑا شان ہے تلو شے اتا جاوے تلوہ افسر دیا ڈگریا ود دیا جوان ایدہ اکھیدہ ایدہ اودا ود دا جا رہے اگر ادو شے تلے آوے تے آکھڑا لے آدن جو شان چکمی آگئی اللہ فرماتا نہیں کدی کدی انوی ہو جاندہ ہے کہ لوح محفوظ دا شان بھی بڑھا کے لیکن جدو تک قرآن اچھے آئی میرے علاوہ کسی نو پتہ کوئی نہیں وقت میں تختی دلالی ایڈی آلہ بڑھائی زبان ایڈی آلہ بڑھائی نزلہو علی قلبکا میں اللہ کریم نے پھر لوح محفوظ کو تھوڑا تھوڑا کر کے تلے اتارنا شروع کر دیتا ایک ایسا دل میں بنایا ایک ایسا سینہ میں بنایا جس سینے دے بارے میں تعارف کروا کے آکھیا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظهرك ورفعنا لك ذكرك جدو سینے تے قرآن بن لگے
اسے اس سینے نو اتنا کھلا بڑھایا ہے کہ جتھے سارا قرآن دا ڈیٹا آسانی نال محفوظ ہو جاوے تے اس دل نو ایڈا آلہ بڑھایا ہے جتھے ڈائریکٹر سی قرآن دا نزول فرمایا ہے اج جیڑا بھی وڈا عالم محقق مفسر شیخ الحدیث پہلے ویدہ ہے پڑھدا ہے سندا ہے پھر علم آندا ہے میرے پیغمبر دا ایجاد ہے کہ ڈائریکٹر سدھا دے قلب منور دے اوتے قرآن اتردا پیا ہے اتھوں سمجھ آندی کہ اے دل بھی آلہ اے سینہ بھی آلہ تے پڑھن والی زبان بھی آلہ مہینہ رمضان والا بھی آلہ تے وقت دن نو آیا یا رات نو آیا اللہ فرمائے دے نہیں نہیں القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر او پہلیاں امتانو عمر زیادہ دیتیاں انہوں عبادت موقع بھی زیادہ دیتا انہوں عمر تھوڑی دیتی پر اجر زیادہ دیتا اللہ سانگا انج کیویں اللہ فرمائتا ہے انہاں دیاں عمراں تھوڑیاں لیکن انہاں ایک رات لیلۃ القدر والی انج دے دیتی ہے جڑی 1000 مہینے دی عبادت تو زیادہ ثواب میں اللہ تعالی کر دیتا ہے وجہ ہے کہ انہوں میں قرآن بھی دیتا انہوں نبیہ دا سلطان بھی دیتا انہوں رمضان المبارک جیسا خاص مہینہ تے تحفہ بھی میں اللہ تعالی فرما دیتا دیکھو نا کیڑا اعجاز ملیا ہے اس امت کو اور فرمایا اسے دے اندر اللہ نے قرآن کا نزول فرمایا انہیں وقت میرے نبی نو اللہ سائیں فرمایا میرا پیغمبر اتل ما اوحی الیک من الکتاب اس نو پڑھدا بھی رہا کر اس نو سمجھیندا بھی رہا کر اس صحابہ نو سنیندا بھی رہا کر ایدے مسئلے پکویندا بھی رہا کر لیکن جدو جبرائیل امین لے کے امانات سونا نال نال پڑھ دے آن جو کوئی آیت رہ نہ جاوے اللہ فرمایا نہیں میرا پیغمبر قرآن دے احترام دے خلاف ہے جدو میرا بھیجے ہویا کاری سنے دا پہ ہوئے تسی چپ کر کے سنی رکھیا کرو فرمایا لا تو حرک بھی اگر ہو کہ نہیں ایک بار مل کے سبحان اللہ کہ گلے جانتے رہا سبھی کر پڑھ دو رہے ہیں زیادہ اللہ پڑھ دو کری پین ہلے سنا کو کاڑا پڑھائی گا اللہ اکبر فرمایا لا تحرک بھی لسانک لتعجل بھی ان علینا سورۃ القیامہ 29واں پارہ انہیں تے آیت کریمہ نمبر 16 انہیں تھوڑی توجہ چاہتا اللہ فرمایا سونیا زبان نو حرکت نہ دیتی کر جدو قرآن آندا پیوے نازل ہو رہا ہوئے اللہ سائیال کیوں بچو کوئی آیت رہ نہ جاوے اللہ فرمائدہ نہیں ہو میرا پاک پیغمبر ساڑھے ذمہ آ گیا قرآن جدو اتردہ پہ ہوئے خاموشی نال سننا تو ہاڈا کم نے تو آڈے سینے وچ سارا قرآن جمع فرما دینا میرا کام
وت مولانا حسین علی الوانی اگوچا رحمت اللہ تعالی علیہ دی بھی گل سناونا چاہندا شادیاں دا ادنا جی ایک نوکر طالب علم تے قرآن دا ذوق جڑے رکھ دے او لذت حاصل کرے آئے اس سورت دا نام سورت القیامہ ادھے ابتدا وچ اللہ فرمائے لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ان لن نجمع عظاما بلا قادرین علی ان نسوی بنانا۔ اے میرا پیغمبر سوال کرنا اللہ کرتا کھلوتا ہے کہ بکھری ہوئی ہڈیاں نو کیویں زندہ کیتا جاوڑا۔ او میرا پیغمبر مینوں قیامت دے دن دی قسم یا مینوں نفس او جڑا روندا رہ جاندا ہے غلطیاں تو بعد میرے کولوں معافی منگدا رہ جاندا ہے مینوں اس دی بھی قسم یا میرا پیغمبر انہاں نو آکھ اپنی شکل چنگی طرح پہچان لو او تلا گنگا لیوں جھنگا لیوں مکے مدینے والیوں کائنات والیوں اپنے چنگی طرح اپنے آپ نو پہچان لے آئے اپنی انگلیاں دے نشان بھی چنگی طرح پہچان لے آئے آج تک کدی بھی سنیا نہیں ہونا تسی جو نادرہ دی طرف اعلان ہویا ہے کہ تلا گنگ والے بندے تے جھنگ والے بندے دے انگوٹھے دے نشان رل گئے نہیں ہو سکتا ایک فیملی دے 50 بندے بھی ہیں چہرے بھی وکھرن مزاج بھی وکھرن انسانیت نو اللہ رنگ روپ بھی وکھرا دیتا ڈھنگ بھی وکھرا دیتا انہاں دی انگلیاں دے نشان بھی وکھرے دیتے اللہ فرمائے دل والا قادرین علی ان نسوی بنانا اپنی انگلیاں دے نشانوں پہچان لے اے اللہ کریم معاشر دے دینوں تیرے 360 جوڑ بھی واپس کرے سا تیری انگلیاں دے پورے بھی واپس کرے سا تیرے انگلیاں دے نشان بھی واپس کرے سا اے میرے اللہ دی کاریگری ہے لیکن حیرانگی دی گل ہے کہ سورت اول بھی قیامت دا ذکر ہے تے آخر تے بھی اللہ فرمائے دن علیہ ذالک بقادر علی ان یحیی الموتى کیا اللہ اس گل تے قادر نہیں جو محشر دی میدان نو مردیاں نو زندہ کر کے اٹھا دے وے یقیناً قادر ہے حیرانگی دی گل ہے کہ اول بھی قیامت دا ذکر سورت دے آخر تے بھی قیامت دا ذکر تے وچ اللہ فرمائے لا تحرک بھی لسانک لتعجل بھی ان علینا آیا حسین علی آیا امام المواحدین آیا رشید احمد گنگوہی رحمت اللہ تعالی علیہ دا شگرد رشید آیا شاہ ولی اللہ دا علمی وارث آیا امام ابو حنیفہ دا علمی روحانی وارث آیا مرد درویش جس نے جٹکی زبان وچ ایک دونے دونے تے دو دونے چار کر کے لوگاں نو اللہ دی توحید دا مسئلہ سکھایا جس نے ریت دیاں ٹبیاں تے بہ کے قرآن سنایا جدے شاگرداں دے وچوں کوئی شیخ القرآن مولانا غلام اللہ خان بن کے میدان وچ آیا جدے شاگرداں وچوں کچھ مولانا طاہر پنج پیری رحمت اللہ تعالی علیہ بہادر تے ببر شیر بن کے سامنے آیا جدے شاگرداں دے مریداں وچوں پیر و مرشد سید عنایت اللہ شاہ بخاری رحمت اللہ تعالی علیہ جیسا عظیم چمکتا ہوا ستارہ میدان وچ آیا اس
سارے جڑی محنت بنیاد آئی اے مولانا حسین علی البانی دی آئی جدے بارے مولانا احمد علی لاہوری موچی دروازے لاہورا دیوں دیان او مینوں منع نہ کیتا کرو حسین علی نو نہ بلایا کر جلسے دے اندر باقی علماء عوام واسطے بلندا تے علامہ انور شاہ کشمیری تے مولانا حسین علی نو علماء واسطے بلندا ہوندا جو اپنی صلاح کر لئی کرن تے مولانا لاہوری فرماندے ہوندے آن اوے حسین علی اتنا قرآن فہمی رکھدا اے اس حسین علی دی شان دے کیا کہنے اے تا قرآن دیاں زبراں زیراں دے وچوں بھی اللہ دی توحید دا مسئلہ سمجھا دیندا ہن مولانا دا رب سنتے ہاں ٹھرے تا سبحان اللہ چاہ کی حضرت مسئلہ سمجھ نہیں پیاندا سورت اول بھی قیامت دا ذکر ہے آخر بھی قیامت دا ذکر ہے تے وچ اللہ دن تحرک بھی لسانک لتعجل بھی ان علینا جمعہ وقرآنا صحابہ بھائی حضرت جی نے مسئلہ ان سمجھایا فرمایا مسئلہ اللہ راضی تھی بھی بڑا آسان آئی اللہ آکھڑا اے چاندہ اپنے نبی سونے نو وہ گھبرایا نہ کر جو کوئی آیت رہ نہ جاوے جیڑا اللہ معاشر دے میدانوں بکھریوں یا ہڈیاں دوبارہ جمع کرن تے قادر ہوا اللہ قرآن دیاں ساریاں ایتاں اپنے سجن دے دل وچ جمع کرن تے قادر اللہ اس وجہ تو اللہ فرمایا اے دو تحفے میں خاص دیتے امت نو اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ او دل پہ کردہ ہوئے جو میں اللہ دیاں گلاں سنن تے دل کرے تے میرا قرآن پڑھیا کرو اے میریاں گلاں نے اپنیاں گلاں میں سناون تے دل پہ کریندا ہونے تے مصلی بچھا کے نفل پڑھ کے میرے نال گلاں کر لیاں کرو اے دونوں تحفے میں مثال قرآن والا بھی تے نماز والا بھی اس وجہ تو اللہ فرمایا والذین یمسکون بالکتاب واقاموا الصلاۃ انا لا نضيع اجر المحسنین او میرا پیغمبر میرے قرآن نو بھی جفا مار کے رکھیں تے امت نو سمجھائیں نماز بھی پڑھ دے رہن قرآن نال بھی جاریاں لا کے رکھن تے نماز نال بھی جاریاں لا کے رکھن اگر دعا توفیاں دی قدر کرے سن میں اللہ انہاں نو دنیا تے بھی عزت علی روزی دے سان تے کل محشر نو بھی رحمت دے چولے پوا کے کامیاب فرما دے اللہ اکبر سبحان اللہ یہ چونکہ جڑے دن چل رہے ہیں نا 21 رمضان المبارک نو ساڈے پیر صاحب دی شہادت بھی ہے پتہ ہی نہیں کیڑے حضرت دو لوگ بتا سکتا ہے حضرت علی المرتضی زندہ باد سبحان اللہ ڈاکٹر صاحب جزاک اللہ اللہ تمہیں خوش رکھے ڈاکٹر طاہر صاحب جزاکم اللہ خیر آج انہاں دی بڑی خصوصی دعاؤں دے اثرات ہے اللہ نے صحت اور لمبی عمر عطا فرمائے ایک بار سارے مل کے آپ کو سبحان اللہ اچھا جناب تھوڑی جی گل سنیا وہ پیراں نوں منیندے ہو سے جڑے منیندے او ہاتھ رچا کے آپ کو سبحان اللہ جڑے سچے پیراں دے اللہ
اشاعتی تا انجے اللہ دی رحمت نال سچیاں پیران دے نوکر ایک ٹھگ پروگرام نو سینا بنے دے اے کون جانے اے جی سوٹے علی سرکار اے کون جانے جی کام والی سرکار اے کون جی چرس علی سرکار اے کون جی انجے بیکار نہیں سانو ایسے نال کوئی غرض نہیں ہے جڑے سچے اولیاء اللہ ہیں انہاں دی نتیاں دی خاک رحمانی دی اکھ سرمائے ایسا پیرو مرشد سید عنایت اللہ شاہ بخاری اکھو چا رحمت اللہ تعالیٰ علیہ جتے تقوی نو عرب و عجم دے علماء منے دیوں دیال وقت رحمانی دا دل کریں دے تھوڑا جے تو ذکر خیر انہاں دا بھی سنایا جاوے تاکہ جنہ نال ساڑا روحانی تعلق کو بھی پتہ لگدا رہنا چاہیے ہے الحمدللہ اشاعتی صحابہ دے بھی نوکرن اہل بیت دے بھی نوکرن نبی دے گھرانے دے بھی نوکرن نبی دی جماعت دے بھی نوکرن لیکن اکی رمضان المبارک نو جنہ دی شہادت ہے او سنیا دا خلیفہ چار میں کاری قرآن فاتح خیبر و یزدان بڑا عظیم امام ہے او نوجوانو اے او توڑا میرا پیر علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ جڑے 8-10 سال دی عمر دیان تا میرے پیغمبر دی قدم دے اندر انہوں جگہ مل گئی میرے پیغمبر نے تربیت فرمائی اس حیدر نو قرآن پڑھنا بھی میرے نبی سکھایا تے دشمن دے مقابلے میں تلوار چلاونا بھی سکھائی وقت اسے میرے پیر نو جدو موقع بنے آنا بدر دے اندر جتھے ترے کافر آکے للکارے برندے پیال اتھے میرے نبی نے اپنے چاچا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ بھی بلایا تے نال میرے پیر حضرت علی حیدر کرار نو بھی بلایا خدا دی قسم جدو شیر میدان چاویا کافر دیا صفحہ چرندہ لگا جاندائی حتیٰ کہ ایسا وقت دیا ہے او جڑا خیبر دا قلعہ کموس آئی جدے بارے میرے نبی فرمایا سویرے پرچم میں انہوں نے بنا جدے نال اللہ تعالی رسول زیادہ محبت کریں دن اے ذاتی فضیلت ویسے تو سارے نالی محبت کریں دیان اللہ اکبر صبح سویر ہوئی ہر ایک دی خواہش آئی اے پرچم میں نو ملے اے اعزاز میں نو ملے لیکن اللہ چاہتا ہے کہ حضرت علی کرم اللہ وجہ نو دیتا جائے تے سنیا دے چوتھے خلیفہ نو دیتا جائے میرے نبی فرمایا علی ابن ابی طالب کے دین جانے انہاں دی آنکھ نو تکلیف ہے سونے نے اپنا لوا مبارک کڑ کے پایا میرے پیر فرمائدیان ساری زندگی دوبارہ او آنکھ خراب نہیں ہوئی جس آنکھ وچ مصطفیٰ دا پاک لوا باغ پرچم اسلام پکڑایا گیا تے اگو مرحبا گیا اس آگیا میرا مقابلہ عام بندہ کوئی نہیں کر سکتا حضرت علی فرمایا جے تو مرحبے تے ادو بھی حیدر کھلوتا ہے میدان تے جسنو محمد عربی نے مسلح تے کھلونا بھی سکھایا تے دشمن دی آنکھ دے وچ آنکھ پا کے للکارا مارنا بھی سکھایا اس نے اتنی ضرب لائی زور نال جو جڑی ڈھال آئی دے جناب ڈھوڑی ہو گئی تے ٹکڑے ہو گئے میرے پیر جی نے اللہ کا نام لے کے جدو تلوار چلائی تے مرب واصل جہنم ہو گیا اتنا زور نعرہ تکبیر بلند ہویا جو یہودی بالکل شکست ہو گئی تے انہاں دا نشان اللہ بٹا کے میرے پیر نو خیبر دا فاتح بنا دیتا اے او توڑے میرے پیرن جدو غضب خندق دا موقع آیا تے مکے دے مشرکین
ایک مکے دا پہلوان لے کے آیا عمر بن عبد ود ایک ایڈا پہلوان آئی جو گاں دے چمڑے تے بہ ونجیا 16-17 بندے رل کے بھی چھکنا سکدے لیکن جدو اے سامنے سنو پیش کیتا نا تے آکھن لگے او مسلمانوں کوئی ہے تواڈے وچوں جیڑا ساڈے اس پہلوان دا مقابلہ کرے میرے نبی دے صحابہ کھلوتے نے یا رسول اللہ میں جاواں تے میں جاواں تے میں جاواں آقا فرمایا بیٹھ جاؤ آخر تے میرے نبی نے نال لے کے کھڑا کیتا ہے تے میرے پیر حیدر قرار اللہ دے سونے نبی ذرا مل کے کہہ دو صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی تلوار پھاد تے میدان وچ جا تے نعرہ تکبیر بلند کر اللہ تیری مدد کرے سی او عمر بن عبد ود کھل لگا ایڈی وڈی بلا یہ سکیا جی میرا جوڑی نہیں بندا حیدر قرار نال میرے پیر آکھیا شروع کریندا یا میں کراں اس جدوں ویکھیا نہ ہے پیا دن تے آیا غصے وچ ضرب لیو اس دی ضرب بھی بڑی شدید آئی پر مرشد نے ہٹ کے سٹ ماری اسے کافر نو واصل جہنم پہلی ضرب نال کر دیتا او دے سینے تے پیر رکھ کے پیر حیدر نے نعرہ تکبیر بلند کیتا کافر دی پیر پھسل گئے گھبرا گئے جو ساڈا ایڈا وڈا پہلوان پہلی ضرب نال ہی واصل جہنم ہو گیا ہے ادو میرا پیغمبر روندا کھلوتا ہی اللہ آج کافر سارے مل کے آئے کھلوتے نہیں 10 تو 15,000 دا لشکر لے کے آئے کھلوتی نہیں اے چند صحابہ میرے مخلص میرے نال کھلوتے گے تو مدد نہ کرے تو اور کرن والا کوئی نہیں ایڈی زوردار آندھی اللہ چلائی انہاں دے خیمے اڑ گئے انہاں دیاں سواریاں مکے والے بڑے منہ کر کے بھجن لگ پیاں وڈیرے سرداراں دے پگڑے کدائیں تے آپ کدائیں اللہ دا پاک پیغمبر مسکراندا کھلوتا ہے شکر ہے میرے اللہ تیری مدد آئی ہے اگلی گل سنیا ہے تلا گانگا لیاؤ ہن مکے والے اندروں بڑے پریشان آن جو ساڈا پہلوان ماریا گیا ہے پیچھے بن کے منہ ویکھے سائے انجے بھیڑو جی منہ بنا کے آدن پیسے لے لو انی بیعت دے دیو جو پچھلے نو وکھا تدسا میرے نبی فرمایا اسی مردیاں دی کمائی نہیں کھاندے ہوندے اسی مردیاں دی بولو نا اسی مردیاں دی کمائی نہیں کھاندے ہوندے لے جاؤ شیش مردود نو کے کرنا اسی تا اللہ دا شکر پیدا کر دیا جس ساڈی مدد فرمائی اللہ نے اس موقع دے کے میرے پیر جی نو بڑی عزت عطا فرمائی نے وقت شادیاں تے کئی ہوندیاں تمہیں سندا ویندا رہندا ہے تے میں بھی شریک ہوندا کدی کدی اتفاقاً جدوں نکاح دا موقع ملے پڑھاون دا لیکن انج دا نکاح نہ سنیا ہے نہ پڑھیا ہے نہ ویکھیا ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بیٹی انہاں دا رشتہ منگن واسطے آئے حضرت ابوبکر تے حضرت عمر انہاں دوواں نے آ کے رشتہ منگیا تے میرے نبی فرمایا کہندے واسطے جڑے حیدر قرار تے میرے نبی خاموش ہو گئے کیونکہ اللہ دا پاک پیغمبر اپنی مرضی نال رشتہ داری نہیں کریندا اس تو پہلے بھی جڑیاں رشتہ داریاں ہوئیاں اللہ دے حکم نال ہوئیاں سونا انتظار چاند تے اتو اجازت مل گئی سونے فرمایا او آون والے عظیم سنیا دے اماموں مبارک نے اللہ سائیں نے اجازت دے دیتی بولاو حضرت علی نو کہ میں آمنا دلال نکاح پڑھا دیوا کتنی سونی تقریب آئی میرے پیغمبر نے بیٹی دا رشتہ بھی دے دیتا ہے اور یہ رشتہ داری آمنائی لیکن میں یہ تفصیلی گل نہیں سنونا چاہتا گل اگلی سنونا چاہتا وہ اے آئی کہ جدو رخصتی دا وقت آیا میرے نبی سائیں نے دو حرفی گل کی تھی اپنی شہزادی نال او میری بیٹی او
میرے دل دا ٹکڑا او سیدہ بابا جی دیاں دو گلاں دل وچ پا کے رکھی قرآن بھی نہ چھوڑی تے نماز بھی نہ چھوڑی قرآن بھی نہ چھوڑی تے نماز بھی نہ چھوڑی آئے کاش اج حد والد رخصتی دے ٹائم اپنی بیٹی نو سبق دے کے رخصت کریا آئے کاش اپنا والد اپنی بیٹی دی رہنمائی کر کے اس نو رخصت کریا جیڑیاں گلاں سونا پیا کریندا او میری سیدہ او میرے دل دا ٹکڑا اپنے ابا جی دیاں دو گلاں بھول نہ جاویں نماز بھی نہ چھوڑی تا قرآن بھی نہ چھوڑی سیدہ دن نو روزہ رکھ دی چکی چلیں دی جو پسیں دی نال رات نو مصلی بچھا کے نفلہ بچ قرآن پڑھ دی رہ جاندی ہے جیڑا بندہ ہے دوئیں وظیفے اپنا لیندہ ہے اتل ما اوحی الیک من الکتاب وَأَقِمِ الصَّلَاةَ جیڑا قرآن نال بھی یاریاں لا لے جیڑا نماز نال بھی دلوں یاریاں لا لے اللہ اس نو رزق بھی غیب چو عطا کرے دئی تے اودی عزت بھی بلند فرما دے دئی اسے سیدہ نماز تے قرآن پڑھ کے اللہ نال یاریاں لاون والی اللہ بات بیٹے بھی عام نہیں دیتے ایسے عظیم امام دیتے جنہاں نو اللہ جنتی جوانا دا سردار بنا ایک موقع ایسا آیا ہے گھر چ کھاون پیون دی شے کوئی نہ تسی تھکے تے بیٹھے ہیں کہ ڈائریکٹ لوگوں دا مزاج ہوندا ہے کچھ مردے تے بھی چڑھنا چاہیے مولوی اے سن سن کے رجی پئی عوام ہن جے مردے سن دے ہوندے نا تے انہاں تلوات کاٹ کے اگڑا خدا دی قسم ہے اسی کوئی نہیں سن ایک جڑا قرآن دا مسئلہ ایک بار آ کے ہن ہر جلسے چ یہ نہ شروع ہوئی ہے نا بے مردے سن دے کہ نہیں تو اصلاحی گلاں بھی ہونیاں چاہیے ٹھیک ہے کراں یا کوئی اور سنا دے ہاں اگر تسی ناراض نہیں بیٹھے تو کوئی سنا دینا ہے جو ان کو پھٹے شٹے چاوڑے تا کوئی تو مسجد چھاتی چاہیے لیکن آج کل لوگوں کا مزاج بڑھ گیا نا بار ایک مزاج توڑنا چاہیے اصلاحی بھی ضرورت ہے عقیدے دے نال نال اعمال صالحہ دا بھی شوق ہونا چاہیے دوستو بڑی کمزوری ہے کہ ایک موحد بندہ ہے گالیاں کڑیندا کھلوتا ہے ایک موحد بندہ ہے پیو موتھا کڑیندا کھلوتا ہے ایک موحد بندہ ہے نماز دے نیڑے ہی نہیں ہوندا یہ توحید سو جنت لے ویسی پتہ نہیں مینوں تو نہیں سمجھ آندی ایسی توحید پرویز کدوں لے لئیے جیڑا دا تراویح دی لوڑ ہی کوئی نہیں مینوں سنتاں دی لوڑ ہی کوئی نہیں مینوں قرآن پڑھن دی لوڑ ہی کوئی نہیں مینوں فلانی شے دی لوڑ کوئی نہیں پتہ نہیں رب جانے کیڑے جنت جانا چاہتا ہے ساڑی سمجھ کے گل بہر ہے اللہ جتھے ایمان دا ذکر کیتا ہے نال اعمال صالحہ دا ذکر کیتا ہے ایک گل حقیقت ہے بس شرک ہویا تو جنت نہیں توحید ضروری ہے دے مطلب نہیں کہ توحید تو بغیر یعنی گزارا اسی بالکل قطعاً گزارا نہیں توحید بنیاد ہے لیکن نال اعمال صالحہ دی بھی ضروری ہے یہ ساری نوی نسل کیوں لین دولان دی پئی ہے اسی آکھیا تسی موحد بن جاؤ جنت والی چابی نہ کہ ساڈی جیب وچ آ کے استاد جی ہن لوڑ تہاڈی بھی سن قاعدہ ہے اس وجہ تو کام گڈی لین تو لتی نا حالانکہ اگر اسی رہنمائی نال اے کردے جویں توحید ضروری ان دے سونے دی سنت ضروری ان دے صحابہ دا طریقہ ضروری ان دے اہل بیت دا پیار ضروری انشاءاللہ نور علی نور ہو جائے ناراض نہیں بیٹھے ایک باری مل کے مجھے سبحان اللہ اچھا جناب اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا گھرانہ بڑا آلہ ہے ایک دن میرے پیر گھر آئے علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ پوچھے آتے گھر وچ کھاون پیون دی شے کوئی نہیں سدھا چلے گئے مسجد نبوی دے اندر اثر پڑی اٹھائی بیٹھے رہ گئے تے مغرب بھی ہو گئی ہن میرے سونے نبی نے ویکھیا اثر دے ڈیرے مسجد چ لگے ہوئے شام ہوئی تے سونے فرمایا چل علی ابن ابی طالب جی اج میرا بھی دل پیا کریندا ہے جو شام دا کھانا میں امن دلال بھی تواڈے دسترخوان تو کھاواں اللہ کیڑے سونے او مہمان کیڑا سونے او میزبان کیڑے سونے او مکان کیڑے سونے او دسترخوان جتھے نبیاں دا سلطان
مہمان بن کے تشریف لئی آندا ہے میرے پیر صاحب نے اگو ان نہیں آکھیا سونیا گھر وچ تک کوئی شے بھی کوئی نہیں ایک والد ہر شے برداشت کر سکدا ہے پر دھی دا دکھ برداشت نہیں کریندا اس نو اگر پتہ لگ ونجے جو میری بیٹی دے گھر وچ کوئی شے بھی نہیں ہے میری بیٹی پریشان ہے والد نو نیندر بھی نہیں آندی او نوجوانو اللہ دی ذات دا واسطہ دے کے آکھنا چاہندا ہوں اب جڑی تیری بیوی تے رفیقہ حیات وائف بن کے تیری سے سجیندی پئی ہے اے بھی کسی والد دا دل دا ٹکڑا ہی او دے نال ظلم زیادتی نہ کیتی کر او دے نال وحشیانہ رویہ اختیار نہ کیتا کر اللہ دے سونے نبی کے فرمایا ہی کہ چنگا بندہ کہڑا ہے جڑا تہجد ڈھیر پڑھدا نہیں جڑا سخاوت ڈھیر کریندا نہیں جڑا ذکر ڈھیر کریندا نہیں اے کریندا ہے تے اپنا فائدہ آپ کریندا ہے لیکن تہاڈے چوں بہتر بندہ او ہے جڑا اپنے اہل و عیال دے متعلق بہتر ہے او سنو کائنات والیو میں آمنہ دلال تواڈے سارے چوں بہترین او موحد نوجوان او میرے پیغمبر دی سنت نال پیار رکھن والیا او صحابہ تے اہل بیت نال دلو یاریاں رکھن والیا اے وی شریعت اے مسئلے وی پکائے کر اللہ فرمائندا الرجال قوامون علی النساء میں مرد نو حاکم بنایا ہے عورت دے اوتے عورت دا حق بندا ہے اپنے خاوند دی دل و خدمت کرے او صوم و صلاۃ دی پابندی کرے اپنی عزت و ناموس دے اندر کسے نو شریک نہ بن دے تے خاوند دی دل و خدمت چ کرے ایسی موحدہ خاوند دی خدمت کرن والی تے جدو موت آسی میں اللہ جنت دے 8 دروازے کھول کے استقبال کرے سا لیکن مرد نو اللہ کہے ہے تیری شان زیادہ بنائی لیکن تیرے ہوتے حکومت میری ہے اگر تو چاہتا ہے جو معاشر دے میدانوں میں اللہ تیرے عیباں تے پردے پاتے تینوں جنت دا وارث بنا دے آج اپنے رفیقہ حیات دیاں کمیاں بیشیاں تے کمزوریاں تے پردے تو چپائے کر انہی چھوٹی موٹی مسٹیک نو در گزر تو کر گیا کر انہیں نال شفقت محبت والا معاملہ تو کر لیا کر تے معاشر دے میدانوں میں اللہ تیرے تے رحمتیاں چادر پوا کے تینوں بہشت برین دا وارث بنا دے ہاں جی سبحان اللہ چلو جی کھانا میں جانا ہے توڑے گھروں کھانا سن دے بیٹھو نا سونے فرمایا حضرت علی حضرت صاحب فرمایا چلو جناب جیڑی شے اسی تواڈی خدمت وچ پیش کر دے سا جگ دے بیٹھے ہو کوئی شادیوں مسئلہ بھی سنیا ہے جے سونے نو پتہ ہویا جو گھر وچ کئی شے بھی نہیں تے اودے جاون دی لوڑ کوئی نہیں اللہ کچھ مسئلے بھی سمجھدا کہ پردے دے پیچھے دیاں تفصیلاں جانن والا کون ہے اللہ لیکن میرے پیر صاحب دے جملے سنیا ہے ہاتھ میرے نبی دے ہاتھ دے نال ملائے ہویا لیکن کال اودے ملائی جڑا شہرک تو بھی زیادہ قریب رہندا آکھن لگے امن یجیب المضطر اذا دعا او بے کس دلا چار دیاں پکارا سن کے جھولیاں بھرن والیا آد عزت بھرم رکھ لیوی نبیاں دا سلطان مہمان بن کے تشریف لیاں دئی اگے بھی ساریاں تیریاں مہربانیاں تے آج خصوصی بھرم رکھ لیوں لج پالا حتیٰ کہ جدو سونا تشریف لے گئے اگو حسنین کریمین دی امی جان بھی مسلح بچھا کے او بھی جناب نماز دے وچ مصروف آل جدو فارغ ہویاں نماز تو تے سونے نال ملاقات ہوئی باپ بیٹی ملنا نا تے خوشی دی لہر دوڑ ویندی آئی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بیٹھے تھوڑی دیر گزری توجہ چاہتا گھر دے وچوں تازہ کھانے دیاں خوشبو
خوشبوواں شروع ہو گیا. حضرت علی نے پوچھا سیدہ کولو اے کھانے دیاں خوشبوواں کے دعا دیاں پیاں جنے واللہ تسی مسجد نبوی چلے گئے نماز پڑھن تے میں پچھو مصلی چ بچھایا قرآن بھی پڑھ دی رہیاں نماز بھی پڑھ دی رہیاں اللہ نال گلاں بھی کریں دی رہیاں جو میرا خامن دین دی اشاعت جہاد واسطے پہر گئے ودیال گھر چکائی شے بھی نہیں اللہ جے تو انتظام نہ کرے اور کرن والا کوئی نہیں تو جو آدھائیں دو وظیفے تے عمل کرو توڑیاں مشکلانوں میں آسان چکرے سا اتلو ما اوحی الیک من الکتاب وَأَقِمِ الصَّلَاةَ اللہ دا قرآن نال بھی جاریاں لا کے رکھو تے نماز نال بھی جاریاں لا کے رکھو توڑیاں مشکلہ میں آسان چکرے سا اسی نماز بھی پڑھیے قرآن بھی پڑھیا اور تو انتظام نہ کریں تا اور کرن والا کوئی نہیں جدو حضرت علی کرم اللہ وجہ پوچھا سیدہ کھیا گھر چ نہ کوئی آیا نہ کوئی گیا واللہ میں نو پتہ نہیں جو کھانا کدو آیا ہے کپڑا ہٹایا گیا برتنا تو اللہ دی قدرت نال کھانا فرش آیا پہ ہوئے جدے وچ بوٹیاں بھی آن تے روٹیاں بھی آن تے فروٹ بھی آئی سونا مسکراندہ بیٹھا ہے دعا میاں بیوی دی بٹھیا بٹھیا گلاں پیا ہوندیاں کدو آیا کھانا کوئی پتہ نہیں اچانک اللہ پردے ہٹائے تے میرے نبی نو مطلع فرمایا میرے سونے نبی فرمایا آپسی تکرار نہ کرو میرے علی منیا بنجو اس دسے جڑا دلوں دے راز جانا نالا ہے اس دسے جڑا قرآن اتارا نالا ہے اس دسے جڑا دو وظیفے دے منالا ہے اس دسے جڑا قرآن دے نماز پڑھ کے منگن والا ہوئے او دی جھولیاں بھر دیندہ ہوتا ہے او میری بیٹی مبارک نے اج اللہ نے تواڈے گھر وچ انجے دسترخوان چا اتارے جے میں اللہ کریم نے بی بی مریم واسطے دسترخوان اتار اتھے زکریا علیہ السلام بھی وے کے حیران ہو گیا نہ ایک قدم دروازے دے اندر آستے دعا بارا تے پوچھن لگ پہ آئی مریم انا لک آزا او سیدہ ایک دسائے بند کمرے وچ بے موسم پھل کے دعا گئے اے ہوندے نے سچے ولی او انج نہیں کہندے ساڈیاں لیکھاں وچ میکائل اسی چھو چھا کریے تے انج کر دیندے ہاں تے اونج کر دیندے ہاں اسی پوٹی بھرنی ہوے تے سورج نو سواٹے دے نیڑے لے آندے ہاں اسی اڈی ماریے تے دیواراں بھجا دیندے ہاں نہیں اسی گوٹا دیویے تے جلدی ٹرین نو روک لیندے ہاں نہیں ایسیاں کہانیاں سچے ولی نہیں سنے دے ہوندے سچی ولی دی تقریر سن اللہ دے انعامات ویکھ کے اودیاں رحمتاں اتردیاں ویکھ کے جنت دا دسترخوان اتردا ویکھ کے سیدہ بی بی مریم کہندی او میرا خالو جانا ایدے وچ میں بی بی مریم دا کوئی بھی کمال نہیں ہے بی بی پھر کہندا کمال ہے قرآن سنی جو ٹھرے تو پیر تک سبحان اللہ دی آواز آنی چاہیے ہے سچی ولیہ کہندی ہے قالت ہوا من عند اللہ اے بند کمرے دے اندر بے موسم پھل دیون والا کون ہے سارے بولو نہ کون ہے ہر ایک دا دسترخوان سجاون والا کون ہے ہر ایک دیاں جھولیاں بھرن والا کون ہے عزت دا مالک کون ہے رزق دا مالک کون ہے حضرت نوح دی کشتی کے نارے لاون والا کون ہے
ابراہیم واسطے اگ نو گلزار بناون والا کون ہے؟ حضرت موسیٰ واسطے 12 خشک راستے بحر کلزم تے بناون والا کون ہے؟ حضرت سلیمان دے تخت نو ہوا وچ اڑاون والا کون ہے؟ حضرت داؤد دے ہاتھ لوہے نو گھوم کرن والا کون ہے؟ دشمناں دے جرمن دے اندر عیسیٰ روح اللہ نو زندہ آسماناں تے اٹھاون والا کون ہے؟ دشمناں دے وچ رکھ کے میدان بدر دے اندر میرے مصطفیٰ دی حفاظت کرن والا کون ہے؟ سیدہ کہندی او میرے خالو جان میرا کوئی بھی کمال نہیں ہے، ہوا عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ او جس نو جتنا دینا چاہے او دیون تے قادر۔ گل آئیے سنونا چاہندا اے جڑے اگوں بزرگ کھلوتے ہیں انہاں دی عمر 120 سال ہوئی کھلوتی ہے۔ جلد بیٹھے ہو نا تھکے تے نہیں تھوڑا جہا 15 منٹ لا لو ناراض تے نہیں بیٹھے ایک بار مل کے بولو سبحان اللہ۔ ذرا سمجھے آئے عقیدہ بھی سمجھے آئے ساڑھے جانگلے مڑے توڑا دا خیر علاقہ کسرت نال مبیدین الحمدللہ ساڑھے جانگلے مڑے بہو صاحب دے دربار شریف دے پتر ہوتے بیرے نے بیر دے درخت دے تلے چادرہ بچھا کے بیبیاں بیٹھیاں دیاں ڈاکٹر طاہر صاحب پوچھیا جاوے کیوں بیٹھیاں جنے دی بیر دا پتہ گریا قاضی صاحب تا بیٹی آمنی ہے بیر دا داڑا گر پیا تا جانے بیٹا بنائے اے بچے تا بچے ہوندن اتو قدرتی ہوا آئی تا بیر دا داڑا ڈھٹھا تے چھوڑ جھوٹی مار تے کھا گیا بی بی بھین کرن لگ پہ میرا پتر کھا گیا اسا کیا بی بی اللہ تے نو ہدایت دے وے میں تا بیر کھا دائے اسا کیا ظاہر دے وچ بیرا وچ ہیر پھیرا اللہ کریم فرمائندہ نہیں نہیں قرآن سنیا جنوں تا تینوں اینک سونی لگی نہیں اگر تو فریم لا لیندا صحابہ تے اہل بیت دی محبت والا شیشہ ایک منو لیندا قرآن والا تے دوبے بڑھ لیندا سونے دی سنت والا ایڈا سونا اے تینوں فریم لگنا آئی ایڈا سونی تینوں اینک لگ جانی آئی جد نال حق تے باطل دا راستہ تینوں نظر آمنا آئی اللہ سائیاں مڑے پتر چھتر لینے او من تک کتھو تک بجنا پوندا ایک کتھو تک بجنا پوندا للہ ٹون تک یا بجنا پوندا جھاگ دے علاقے تک یا بجنا پوندا اسلام آباد دے علاقے تک یا بجنا پوندا دولت شاہ دی سرکار تک اللہ دا نہیں نہیں میرے قرآن دے میرے آ میں تنو مسئلہ سمجھا دے وا اس سورت دا نا حامیم سورہ یا پارا نمبر 25 ہے یا آیت کریمہ دا نمبر 49 تے 50 ہے یا اللہ فرمائدہ یا بولی من یشاء وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ او تلا گنگا لیا میں جس نو چاوا بیٹیاں ہی بیٹیاں چا دیوا جب شعیب علیہ السلام نو بیٹیاں دیتیاں ہاں تے بیٹا نہ دیتا میں جس نو چاوا بیٹے ہی بیٹے دے دیوا جب ابراہیم خلیل اللہ نو بیٹے دیتے ہیں او جو زوجہم ذکرانا و اناثا جس نو چاوا رلا پلا کے دے دیوا جب سیدہ خدیجہ الکبریٰ دے وچوں سونے نو بیٹے بھی دیتے ہیں تا بیٹیاں بھی دیتی ہیں وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا جی میں نہ دیون دا پروگرام بنا لیوا
باویں مومن دی امی طیبہ طاہرہ قرآن دی کاریا ابو بکر صدیق دی لخت جگر تے ازواج مطہرات دے وچوں پیغمبر نو سب تو پیاری تا چہیتی بیوی بیوی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کیوں نہ ہوئے میرے پیغمبر دا 9 سال تک بستر سجاون والی کیوں نہ ہوئے کہ میں کئی شے نہ دیواں او رو تا سکدی نے پر میرے خزانے چو کھوڑ دی طاقت میں کسی نو دیتی کوئی نہیں ہن تے لگا گلیوں ذرا نعرہ چ مارو ہو سکدا یہ رات لیلۃ القدر دی ہوے تے ساڈی بخشش دا اللہ فیصلہ کر دے بس دلو نعرہ مار کے دھیاں تے پتر دیون والا صرف کون ہے تیرے میرے نفع نقصان دا مالک کون ہے بی بی مریم نو میں موسم پھل کھواون والا کون ہے اگو جڑے بزرگ کھلوتے آن او بھی سچا نبی آیا عمر 120 سال ہوئی کھلوتی آئی تا بیٹا منگ دے ودیان سناوا چگلی گل بھی اتھائی پیغمبر رو کے آدھا رب انی وَأَنَ الْعَزْمُ مِنِّي وَاشْتَعَلَ الرَّأْسُ شَيْبًا وَلَمْ أَكُنْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا اللہ سائیاں عمر دے 120 سال تک گل پڑ گئی آئی ہڈیاں کمزور ہو گئی نہیں ہن میرے سر دے بال سفید ہو گئے نہیں مینوں ایک دن بھی یاد نہیں جڑیاں شیاں میں منگیاں تے تو نہ دتیاں اے کو بیٹا منگدا وداں تے کوئی اے رولا بھی نہیں جو میریاں فیکٹریاں پچھوں بند نہ ہو جاواں میری پچھوں وراثت نو سنبھالا کوئی نہ ہوے میں وارث دنیا دا نہیں منگنا چاہتا بجارے سو من آل یاکو ایک دا سونا پتر دے دے جڑا ممبر تے بیٹھ کے تیری توحید دے نعرے مارے کرے جڑے لوگاں اللہ دی توحید دے مسئلے سنائے کرے اس وجہ تو تیرے کولو منگدا کھلوتا ہن ایمانداری نال دسیا 120 سال دا بزرگ ہوے ود بیٹا منگدا کھلوتا ہوے تے اللہ سائیں نو جواب کی دینا چاہیدا ہے او میرا سونا نبی ہن تیری عمر زیادہ ہو گئی ہے ہن اتھائی صبر کر جا بس گل ختم ہو گئی ہے لیکن دلو صد مری وے تے سجن و جواب ضرور دے دن سونی ذرا ٹھرے تمڑ سبحان اللہ چاکی اللہ سائی نے صد مار کے آکھیا یاد کریا اِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ اسْمُهُ یحییٰ او میرا پیغمبر زکریا اج تو روغن دی انتہا کر دیتی اج تو دعا وچ عاجزی دی انتہا کر دیتی کہ دعا دا اصل طریقہ بھی یہ ہے کہ اپنیاں کمزوریاں سجنا دے اگوں رکھیاں جان بڑی توجہ نال گڑ گڑا کے دعا کیتی جائے تے سجنا نال آہستہ آہستہ گلاں کیتیاں جان اللہ فرمایا میرا پیغمبر گھبراویں کوئی نہ میں تینوں بیٹا دیون دا پروگرام بنایا 120 سال کے لگے تا بیٹے دا ملن کے لگے آج تا شادی دی جوڑی دے 6 مہینے ٹپ دے نہیں تا پتنی کتھو کتھو جناب چکر مار کے آئے ودے ہوں دے اتھے تا 120 سالہ تک بوا چھوڑ دا نہیں پیا اور ویکھی وجدو اللہ دیندہ ہے تا کیویں دیندہ اللہ کیا بیٹا بھی دے وانگا اسمہ یحییٰ مولوی نام صاحب اللہ نے کیڑی خاص رحمت فرمائی اکھے بیٹا بھی دے سان یحییٰ نا رکھ کے دے سان تو منگیا کوئی نہیں جدو جوان ہو جاسی او دے سر تھے نبوت تاج بھی سجا
ہن یہ پیغمبر جڑا منگدا کھلوتا ہونا تے اللہ کیویں دے سے میں تے صحیح فل مار ہو گیا میری بیوی بانج ہو گئی پھر حسین بھی دے رب سننا چاہتا رحمت اللہ تعالی علیہ دا ہن کنجوسی نہ کرے مویدوں اپنے پیر دا گل سن کے ہاں ٹھرے تا سبحان اللہ چا گیا ہے اللہ کریم نے کوئی لمبی تقریر کو جواب نہیں فرمائی بلکہ اللہ کریم نے فرمایا او میرا پاک پیغمبر زکریا ذرا پڑھو چا میرے نال قال کذالک ایک حرف دے بدلے 10 نیکیاں ملدیاں نے ذرا پڑھیا چا قال کذالک اے جڑا کذالک دے وچ کاف ملک صاحب اینو اکھیندا ہے کاف لبیان الکمال حسین علی نے مسئلہ سمجھایا تے رنگ بھر دیتے عرض کریندا ہاں ٹھرے تا سبحان اللہ چاہی حضرت صاحبہ دے ہوندیاں اللہ سائیں آکھنا اے چاہندا آئی او میرا پیغمبر تو سوال تائیوں کریندا کھلوتا اسی جوڑی نو جوان کرے سے یا میری شادی کسی نوی جگہ تے کرا کے وقت بیٹا دے سے میری بیوی تباہ ہو گئی ہے اللہ فرمایا قال کذالک او میرا پیغمبر میں تو انو جوان کرن تے قادر تا پر جوانانو تے میں پتر دیندہ ہی رہندا تیرے جیسے 120 سالہ بزرگ نو یا جیسا بیٹا دیونا دیا تے میں اللہ دا کمال جیڑا ساڈا بن بنجے ازمیں شادیاں رہ جاندیاں پر سیک موت نہیں دیندے جدو تک دی نیک تمنا دا باغ کھڑے ہویا وکھا نہ دیویے پچھاڑتا آ دعا کر دے آئے سونے فرمایا جیڑا آج تسی نماز پڑھ کے قرآن پڑھ کے اللہ کو لو مدد منگی آئی اللہ نے تواڈے گھر وچ انجے دسترخوان اتاریا ہے جویں بی بی مریم واسطے اللہ نے دسترخوان اتار اللہ ہن ایک گل سناونا چاہتا تھکے تے بیٹھے ویسے میرا دل ہے نہیں جھٹے کو سناواں اگر اجازت دیو تو سنائیے میں تھکے بیٹھے ہو یا پکے ہاتھ کھڑا کرو ماشاءاللہ لوگ ڈرے ہوئے علماء دی مہربانی چلو وقت بھی تسی اعتبار کرتے ہو کے میرے کسان دا بیٹھے الیکشن کراون دا کی فائدہ ہے راتی روڈ یعنی ووٹ بشیر نو دیتے ہیں تو سویرے شبیر چلی گیا اللہ ایک بیچارے مولوی نے پھر بھی لوگ اعتبار کر رہے ہیں مولوی جی میں بھی تھوک لیں بیچارے عوام باتیں آپ دشکار دی ہے چلو اللہ تو خوش رکھے یہ محبت بڑی قائم رہے ہوں سارے میری اچھا کیا کونا سبحان اللہ ہوں ذرا ایک مسئلہ سناونا چاہتا انہاں موحد نوجواناں نو توجہ چاہتا انہاں موحد نوجواناں نو بڑی محنت نال فقیر گل کرنا چاہتا ہے تسی یار ساڈے بازو ہو تسی ساڈے پر ہو تسی ساڈا مستقبل ہو اللہ تواڈیاں جوانیاں برکت پاوے لیکن گل سنیا ہے شیطان دھوکا دیندا ہے مشرک نو آندا ہے تہجد پڑھ اس نو پتہ ہوندا ہے ڈگرا تے آٹا وٹیندا پیا ہے تے موحد نو آندا ہے تینوں نمازاں دی لوڑ کوئی نہیں تو قاضی جی اور اکلو صرف قرآن سن کے نعرے ماری رکھ لا لیکن اگلی گل تے بے شک عمل نہ بھی کرتا تیرا بیڑا پار ہے حالانکہ قاضی صاحب تا قرآن بھی سنا رہے ہیں تے سننا تا پیغام بھی دے شیطان وسوسے پیدا تینوں نمازاں دی لوڑ کوئی نہیں اور ذرا اے مقام نوٹ کری تو صبح سحری ٹائم ترجمہ لا قرآن ذرا ویکھی جو جنگ چو فقیر مولوی آیا تے آدھا بیٹھائی قرآن چلنا ایک مسئلہ بیان کیتا اے سورۃ المدثر 29واں پارہ ہے آیت کریمہ دا نمبر 42 نے اللہ فرمائندا ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین جلدی سوال کر سمجھ انمیاں کولو او کیڑی شے تانوں ایتھے لے آئیے تسی تے بڑے نعرے مرے آوے تسی تے بڑے چنگے آوے تے بڑے اپنے آپ نو دیندار سجاندے آوے کدے آئے پیو اے تے تواڈی جگہ کوئی نہیں اگو جواب دے سن قالوا لم نک من المصلین
او یار اسی نماز کوئی نہ سے پڑھ دے سانو مفتی دی قاضی دی آدھے تہان پر سے آدھے سے نہیں جی ناریاں دی حد تک توڑے نالا جلسے جلوس دی حد تک توڑے نالا لیکن نمازانا کام تسی جانو تے توڑا کام جانے یا جڑیاں بے نمازی پڑھے رہے آئے تے جہنم وچ آئے پہ آئے نال گو ایک الوی کرے سال وَلَمْ نَكُنْ نُطْعِمُ الْمِسْكِينَ اللہ سانو پیسہ بھی دیتا ہویا پر کدی غریباں تے بھنڈیا کوئی نہ ساپ بن کے بیٹھے رہا دیا سے زکاة دی واری آوے آتے راتی پیسے چاہ کے اتم گیا دیا سے اللہ جڑے لوڑ نہیں لے لے تھوک لائی رکھی اپنے آبنو کہ آج آگئے تھائیں بہنا دا حق تے دھیاں دا حق غریباں دا حق پلاٹاں تے قبضے سودی کاروبار او کریں دے رہ گئے کدی حلال دے لکمے اسی پیٹ چنان دے جتھے دا لگ دائی جیبا کٹیں دے رہ ویندے آسے زہرن بوڑ اسلام دا آئی کہ میں اکھین دے اتو ٹیپ ٹاپ تے وچو حیدرآباد بالکل اوہ نظام بڑھیا رہ گیا زہری نمازاں زہری جناب صدقے خیرات وچو گل کائی نہیں نہ اسی نمازاں صحیح پڑھیاں تے نہ زکاة دیتی نہ اللہ دے رات خرچ کیتا آج اتھے آئے پیا وقت میرا دل کریں دا اپنے پیر دی گل تے سناوا دستکائی پیر حیدہ دے دروازے تے اس وجہ تو سنا رہا لوکی کہندے نشاتی پیرانو نہیں مندے رب محمد دی قسم یا اس امت دے سب تو بڑے پیر مصطفیٰ دے صحابانی اور صدیق بھی میرا پیر ہے تے حیدر قرار بھی میرا پیر ہے لیکن چونکہ نہ دن میں شہادت ہونا دیئے اس وجہ تو نہ دی نوکری زیادہ دے رہے ہیں ثواب دی نیت نال دستک آئی تجڑے اصل پیر ہوندے حسینی خاندان انہاں دا مزاج سخاوت والا ہوتا ہے ہووے سچا پیر تے او جناب سخی نہ ہووے دو گلہ نہیں ہو دیا ہووے سچا پیر تے کھوتے تے چڑھ کے پندہ بدووے دو گلہ نہیں ہو دیا اے سچے پیر دے بوے تے آیا اکھے اللہ دے نا دا سوال ہے میرے پیر نے بیٹے حسن نو فرمایا امینو آنکھو کئی شہید دیو جو اللہ دے نا دا مغدہ کھلوتا ہے سیدہ نے ایک درم چاہ کے دیتا اکھے ابا جی نو مٹھا دیا دس ہے آئے 6 درم تسی خاص کم بستے رکھائیان پچھے 5 رہ گئے میرے پیرا کیا ٹھہرو ٹھہر رک جا تیرا کم بن گئی وجہ میرا بیٹا او جڑے 5 پین او بھی چاہی لیا اللہ نال سودا کر دیا یا 6 درم گھر چاہ کے دے دیتن خدا دی قسم ہے اگر سارے سہبے مال صحیح امانت دیانت نال زکاة کٹن تے کوئی غریب نظری نہ آئے مویدوں ایک گل سن لے آئے اس زکاة دن دی ویری اپنے موید غریبانوں ویکھیا کر مشرک تے زکاة نو لگ دی نفلی صدقہ خیرات دے لیا کر زکاة دیواری آوے تے اپنے موید غریبانوں یاد رکھیا کر اس ٹائم چشم پوشی نہ کیتی کر انہاں دا حق کے تیرے اتے ورنہ معاشر نو ماریا جاسے دینے تاہنی پر بندے چھوڑ کے دیتے کر اپنے رشتہ داراں چوے پڑوسیاں چوے اپنے قریبیاں چوے ضروری نہیں کہ ہر منگن والے نو دیتا جائے ویکھیا کرے دا گزارا کیندے بیچارے دے اہل و عیال زیادہ تے دسنا بھی ضروری نہیں ہوندا جو زکاة دے پیسے آگھر جے جناب توڑا توفہ اپنی کوئی ضرورت استعمال کر لے آئے یہ دے واسطے دیندہ کھلوتا ہوتا تیرے دل دی حالت نو جانن والا کیڑا شرم آندا یار 5 کلو دا شاپر راشن دے تے 20 بندے دیندے کھلوتے نال تصویراں پیاں بن دیاں تے نیٹ تے چاڑیاں جا رہیاں ہن ایمانداری نال دس تے کیڑا ثواب ملنا ہے تے کی ہونا ہے صحابہ کرو کہ صدقے کر کے تنہائیاں وچ آدیاں ربنا تقبل منا انک انت السمیع العلیم او کی
کسی مومن نو ذلیل نہ کیتا کر اس نالوں بہتر ہے دا تعاون نہ کر یہ کرنا ہی تے خفیہ بن کے تعاون کر کے رو کے آکھیا کر شکر ہے اللہ دے منڈلا بنایا ہی لے منڈلا نہیں بنایا او اتا چونا بھی جاندہ ہے دے تا سرے پرنے بگونا بھی جاندہ ہے دے تا جیڑا دلوں سخاوت کریں دا آخری جملے سنتا دعا کریں دے آئے میرے پیر نے 6 درم اللہ دے راتے دے دیتے اتھائیں کھلوتے ہیں سامنے ایک بندہ آیا ہے اٹھتے چڑھیا ویندہ پیر سب خیر انہیں کدے ویندہ جانے اٹھ بیچن ویندہ پیا چوکھیں نہ بیچنیں جانے دی 140 درم مل ونجل جو میں اٹھ دیتے سا حضرت فرمایا اتھائیں پندے یہ کم ویندہ پیا کیتیا انشاءاللہ تیرے پیسے نہ انتظام اللہ کر دے سی کیوں پتہ آئی عمل دلوں کیتا ہے تے کہ دی رضا واسطے کیتا ہے اللہ دی رضا واسطے عمل ہوئے تے گھاٹے نہیں ہوں دے دعا بندہ آگیا پیر سے اٹھ بیچڑا دے جنے دیا کتنے اندہ جنے تو کتنے اندہ لیندہ آکھے اٹھتا بڑا قیمتی ہے پر میں 200 درم دے سکتا میری ایہ گنجائش ہے آکھے نقد یا ادھار جنے پیسے نال نہیں ودا آکھے میں نہ پھدا تے اٹھ پھد تے مارا مار تے ونجن علی کر او جدے کلو خرید آئی اس نو دے دیتے 140 تے رب جانے پچھو کتنے بچے سبحان اللہ پچھے 60 بچے تری حضرت حسن دی جھولی وچ پائے تری میرے پیر حسین دی جھولی وچ پائے آکھے ونجو امی نو سلام بھی دے آئے تے انہاں دی خدمت تے پیش بھی کر دے آئے سیدہ نے جنوں ویکھیا اپنے شہزادیاں نو کہ اے 60 درم لے کے آئے 6 لے گیا پوچھیا کدو لے کے آئے ہو اگو جواب دیوان دی بجائے پچھو حضرت دی آپ آندے پیال آکھن لگے او جنتی خاتون او مصطفیٰ دے دل دا ٹکڑا او سیدہ خدیجۃ الکبریٰ دی نشانی تیرے ابا جی دے سینے دے آمن والے قرآن دی ایک آیت عمل کیتا ہے اللہ جو فرمائتا ہے من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا تو 1 روپیہ میرے راہ وچ دے میں 1 دے بدلے دا بنا کے واپس کرے سا یہ 6 پیا شاہ کی اللہ دے راہ تے دے گئے تے اللہ 60 بنا کے واپس کر دے یہ بہرنی لیٹر بند کر کیوں کربلا تھا نا مارا وہ شروع چکر ابو بان ساری پڑھا سجے ماحول نہیں بڑھا ہوگا بات اندر والی کی بات کرو تو بندہ کو جر ہوتا ہے ایک اللہ تو سونا نہیں لگتا ہے اچھا وہ جی بند ہوئی میں کہ لیٹ چلی گئی اللہ تسی تھا گئے ہو بس چکر میں کیا صلاح ہے سنا ہوا یا بس کرے تسی اگے سو یار سارا دن روزے رکھی بدے ہیں ادھا کو شہری دا استاد دا ارادہ ہے بس یہی تک گل نہیں جائے نہیں ٹائم کافی ہو گیا اللہ تم سارے موجود عظیم عطا کرے بس انجھے آخری جھلک سنونا چاہنا بس آج صرف اتنی ہی 2 گلاں دل وچ بہ جانا کہ یار زندگی دے وچ قرآن بھی نہ چھوڑے تے نماز بھی نہ چھوڑے اب انشاءاللہ بس اے یاری اج لگ گئی نا انشاءاللہ بڑھ تو وے چس کے وے یہ قرآن نال یاریاں نہ لیسے نا ہن ایک گل سناونا چاہنا تے مڑ دعا ہے یہ آج بھی تو آکھے نا میری دکان تے میرے رولے استاد جی میرے کول ٹائم کوئی نہیں قرآن پڑھن دا ایک اللہ تو استادن تو سنا سکدا اللہ یہ گل کہے کو سننی آکھ تے وقت قرآن سناواں ہے تھکے تے بیٹھے اے میرے مڑ مل کے کچھ سبحان اللہ ہاں آج یاریاں لال ہے ورنہ معاشر نو سوائے پریشانیاں دے اور کچھ بھی نہیں ہونا جیڑا بندہ قرآن دے کنڈ چکرے دئی جتنے مرضی پیسے کما لے سکون پیسے نال تا نہیں ملنا اے وقت وے قرآن دا حوالہ ادھا ترجمہ بھی لازمی ویکھی اے سورت طٰہٰ پارہ نمبر 16 آیت کریمہ دا نمبر 124 نے اللہ فرمائندہ من اعرض عن ذکری فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى جیڑا
ساڈے قرآن دے کنڈ چ کریندا آدا میرے کول ٹائم نہیں پڑھن دا تے سنن تے سکھن دا دنیا تے عذاب آندا میں اودی معیشت دا پہیا جام کر دیندا پیسہ ہو سی صحیح پر سکون نہ ہو سی اولاد ہو سی صحیح پر سکون نہ ہو سی برا ہو سن صحیح پر سکون نہ ہو سی گھر والی رفیقہ حیات ہو سی صحیح پر سکون نہ ہو سی اے پیسے نال گھر تا بنا سکدا پیسے نال اچھا بیڈ روم تا سجا سکدا لیکن سکون پیسے نال تا نہیں ملدا او تا ملنا ہے تے اللہ دے قرآن نال یاریاں نال ملنا ہے یہ قرآن تو دور رہ سے پاویں جو مرضی کمال ہے سکون نہیں ملنا اے قرآن دا فیصلہ یا او میرے بھائی جان بزرگ نوجوان آج تو سارے اللہ نال وعدہ ہی کریں دے آئے دعا بھی کر دے آئے اللہ سانو ہر روز قرآن پڑھنا اللہ بنانے اللہ ساڈی صبح شام قرآن پڑھن والی بنا دے اللہ ساڈیاں اولاداں نوں وی قرآن پڑھن والا بنا دے اللہ ساڈیاں بچیاں تے پردے دار بیویاں نوں وی قرآن پڑھن والا بنا دے او جس گھر دے وچ قرآن دیاں آوازاں آندیاں تے جس گھر دے وچ رون والیاں بیبیاں نماز پڑھ کے گھر نوں آباد کریندیاں اللہ اس گھر نوں جنت آباد بنا دے کوٹھی جیڑی بھی سونی کیوں نہ ہوئے اگر رون والیاں اتھے نماز نہ پڑھ دیوں قرآن نہ پڑھ دیوں تے حسین دا نانا فرمائندا ہے کہ جو سمجھو ایک قبرستان چران دے پے اتھے رحمت نے آنیاں رحمت اس وقت آنیاں جدوں گھر وچ رون والیاں بیبیاں قرآن بھی پڑھ سن تے نماز بھی پڑھ سن اللہ تیری جھوگی تے رحمت دے بدل برسا دے سی اگر قرآن دے میرے نہ آیا اتھے معیشت تنگ تے بے سکونی تے معاشر نو کی آونا ونحشرہو یوم القیامت اعما اتھے انا کر کے اٹھایا بجنا افرو تفراؤنی نفس و نفسی دا عالم ہونا چیخ دا کھلوتا اسی رب لما حشرتنی آما وقد کنت بصیرا اللہ سائیاں تلا گنگ جانگ وچ دنیا وچ آس ویداس آج میری اکھاں دے نور نو کے بن گیا سنیو نوجوانا فرد جرم کے پیا لگدا قال کذالک اتتک آیاتنا فنسیتها وکذالک اليوم تنسا آج ایک گھنٹے واسطے نیٹ دی سروس بند ہو ونجے تے پورا ملک سر تے چال ویندا ہے ایک بن گیا یار میری فیس بک نہیں پہ چل دی تے میری واٹس ایپ پہ نہیں چل دی کدی اے بھی سوچیا ہے کتنے دن ہو گئے گھر وچ قرآن پڑھے ہویا کتنے دن ہو گئے قرآن دی تلاوت کیتے ہویا کتنے دن ہو گئے قرآن نال یاری لائے ہویا اللہ فرما سن معاشر دے دینو میرا قرآن تیرے گھر وچ آیا میرا قرآن سنا من والے نہ سنایا لیکن تو کنڈ کر دیندا ہے دا میرے کول ٹائم کوئی نہیں دنیا وچ تو ساڈے قرآن دے رو کنڈ کیتی اج اسے بھی رحمتیاں نظراں نال تیرے دل نہیں ویکھنا چاہندے ادو کے ویکھن گرمی دی شدت وچ اتو صاحبان آ جاسی چھتریاں آ جاسن اللہ سارا کچھ جانن دے باوجود پوچھی او سورۃ البقرہ او سورۃ آل عمران ابتلا گنگ دے خاص بندیاں تے کیوں چھاں کیتی کھلوتیوں اے کیوں چھتری بنا کے اتے کیتی کھلوتیوں قرآن دیاں سورتاں بول کے کیسا اللہ سائیاں جڑا تو انہاں دے ذمہ لایا ہے اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ اے
بھاویں جو مرضی ہو ونجیا نہ قرآن چھوڑے دا نہ نماز چھوڑے دا کدی تہجد وچ اٹھ کے قرآن دیاں تلاوتاں کدی سحری ٹائم قرآن دیاں تلاوتاں کدی مغرب عشاء ٹائم قرآن دیاں تلاوتاں حتیٰ کہ محنت مزدوری ڈیوٹی ودا کردا ہویا تاویں قرآن پڑھدا رہ جاندا ہے اللہ فرمائے سی او میرے قرآن دیاں سورتوں منگو کے شے منگدیوں القرآن حجت لک او علیک او کما قال اج تا اے خاموش ہے معاشر نو تو تے میں خاموش ہونا ہے تے اس قرآن بولنا ہے یا تیرے میرے حق وچ یا تیرے میرے خلاف جدے خلاف قرآن بول پیا او بیکار تے ناکام ہو گیا تے جدے حق وچ قرآن بول پیا اللہ قرآن دی شفاعت قبول کر کے قرآن پڑھن والے تے نماز پڑھن والے تے رحمت دے بدل برسا کے جنت دا وارث بنا پریشانیاں دا حل اللہ دو شیئیں چل گیا ہے اتلو ما اوحی الیک من الکتاب واقع میں سارا اللہ دیا گلنا سڑن نو دل کرے قرآن پڑھیا کر گلنا کرن نو دل کرے تے نماز پڑھی کر اے دو ایسے تحفے نہیں قرآن اتو تلے آیا ہے بہاراں آ گئیاں رمضان چایا ہے بہاراں آ گئیاں لیلۃ القدر چایا ہے بہاراں آ گئیاں ساری شریعت اتو تلے آئی سمنا تلے رہے نماز والے تحفے دیواری آئی اللہ معراج علی راتی کول بلا کے تحفہ دیتا ہے اور دیتے 50 نمازاں ہاں اگو مل گئے حضرت موسیٰ علیہ السلام تے شکر کی کرو مل گئے انہاں دی شفقت جو نہ پوچھے کہ مل گیا یعنی اے بھی ملیا تے نال 50 نمازاں انہاں کیا ہے 50 نمازاں تے اتنا گنگا لے بھیگ دے آڑے ان لوگی آدھے جو انہاں نے پتہ لگے کہ 50 نہیں پڑھنیاں انہاں اصل دے اندر قیاس کیتا ہی اپنی امت ہوتے اللہ میری امت نو ترنجبین بٹیرے حلوے ہر شے کھوائی اللہ کے اگاں ذبح کرو او کدی آدھیاں رنگ پوچھ کے دس کدی آدھیاں نو کرندی کے ہوئے ایک اگاں ذبح کرن تے حلوے خور قوم نے 40 سال لا دیتے او سونیا میری امت ایک گاں تے 40 سال لائیں تیری امت ایک دیاڑی 50 کے میں پڑھ سی حضرت دی شفقت آئی اچھا مشورہ دیتا میرے سونے نبی فرمایا چلو پیچھے بڑھ گال کر لیں دے آئے اللہ بھی چاہوے آتے ٹھڑے ہو 45 اڑا دے وے آؤ سکا جی 5 معافر وقت گئے حضرت کلیمہ کے سونے حالے بھی ڈھیر مڑ گئے 9 چکر لائے 45 40 35 30 گل آ گئی 25 تے 20 آخر تے 15 تے 10 رہ گئے 5 ہون کئی آدھے رو سونے مدینے آلیا او سونیا صلفہ لیا ایک چکر کدی اور مارے آئے مولوی جان دے مسیطہ جان دے اسی بخشے بخشائے ہویا حضرت موسیٰ علیہ السلام مشورہ دیتا سونے آکھیا نہیں ہو نہیں کلیم اللہ 5 معاف ہو رہی امت میری تحفے تو معروف نہ ہو جائے اللہ کے او سجنا گل ساڈی طرفوں نو بدلی گل جناب دی طرفوں بدلی ہے 50 ہاں تے 5 رہ گئیاں اور بدلن کیویں ہوندا ہے آکھے اپنی امت نو دسیا ہے 5 خشوع خضوع نال پڑھسن میں ثواب بڑھ بھی 50 جاتا اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا